الطلاق مرتان، دو مرتبہ طلاق کے رجی دے سکتے ہو۔ کتنی باری؟ دو مرتبہ طلاق دے سکتے ہو، یعنی دو طلاقاں دے سکتے ہو تے انہاں تو بعد ایک طلاق دین تو بعد بھی بندہ راضی نامہ کر سکتا ہے شریعت کے مطابق، دوسری طلاق رجی دے تے پھر بھی آپس دے اندر دوبارہ انہاں دا صلح ہو سکتی، دوبارہ راضی نامہ ہو سکتا ہے۔ دو طلاقاں جلے دے لیا نے اس تو بعد اللہ تعالیٰ فرماندا ہے فَإِمْسَاكُمْ بِمَعْرُوفٍ أَوْ تَسْرِيحٌ بِإِحْسَانٍ، ہون تیسری واری فیصلہ کرنا پونا ہے تو یا تے بھلائی دے نال اچھے احسن انداز دے نال ہون بیوی نو روک لو، او تسریحم بِإِحْسَان، یا پھر بھلائی دے نال اینو چھوڑ دیو۔ دو طلاق رجی دے سکتے ہو۔ فرمایا اس تو بعد عورت نال مذاق نہیں کر سکتے یا ان دے نال ان دی عزت نفس نو مجروح نہیں کر سکتے، ہون فیصلہ کرنا جے یا تے اچھے احسن طریقے دے نال انہوں اپنے کول رکھ لو تے زندگی نبھاؤ، یا پھر احسن طریقے دے نال انہوں چھوڑ دیو تاکہ وہ دوسری جگہ تے اپنا فیصلہ کر کے زندگی گزار سکے، بن کے نہیں مار سکتے۔ تیسری باری طلاق دیو گے تو ہون صلح یا راضی نامہ نہیں ہو سکتا۔ اچھے طریقے نہ روکن دا یہ مطلب ہے جدو دو طلاقاں دیتیاں نے نا، عدت ختم ہون تو پہلے رجوع کر لو، راضی نامہ کر کے بیوی نے کر لے آؤ، اور اچھے طریقے نال چھوڑن دا یہ مطلب ہے جی تسی سمجھ دیو کہ ساڈا نباہ نہیں ہو سکتا، انہوں تیسری طلاق دے دیو یا عدت پوری ہونے دیو تاکہ وہ اپنا کسی جگہ تے اگے نکاح کر سکے، تسی کسی اور جگہ تے نکاح کر سکو۔ درمیان جڑے دراڑ تے تعلقات ختم کرنے تے لڑائیاں جھگڑے یا بیوی نو کول رکھ کے اذیت دینا، ان دے تو میرے رب نے منع فرما دیتا ہے۔ نباہ ہوندا ہے تے کرو، نہیں ہوندا تے ان دی جان چھڈو، تسی اپنا راستہ اختیار کرو، وہ اپنا راستہ اختیار کرے تاکہ کسے نو کسے دی طرفوں اذیت نہ ہوئے، میرا رب راضی نہیں ہوندا۔ تیسری مرتبہ فرمایا اگر فَإِن طَلَّقَهَا فَلَا تَحِلُّ لَهُ مِن بَعْدُ حَتَّى تَنْكِحَ زَوْجًا غَيْرَهُ، جے تساں تیسری بھی طلاق دے دیتی، فرمایا ہون تسی راضی نامہ نہیں کر سکتے، ہون عورت تواڈے تے حرام ہو گئی ہے، ہون تواڈا ان دے نال دوبارہ تعلق نہیں بن سکتا، ہون تسی رجوع نہیں کر سکتے۔ اگر چاہتے ہو کہ 3 طلاقاں دینے تو بعد بھی رجوع کر لئیے، راضی نامہ کر لئیے، فرمایا حتی تنکحا زوجا غیرہ، اللہ تعالیٰ قرآن پاک بیان فرما رہے ہون اے بیوی کسی اور مرد نال نکاح کرے گی، پھر او طلاق دے گا، پھر عدت گزار کے پہلے خامند کو آ سکتی ہے، بغیر اس طریقے تو جو شریعت نے بتایا ہے ان دے تو بغیر ہون دوبارہ اے میاں بیوی آپس سے اکٹھے نہیں رہ سکتے۔